عمل کرے، پیغمبر دی زبان تے عمل کرے۔ رب اکبر دی قسم او اہل حدیث ہے، او اہل حدیث ہے، ساڈی پہچان اہل حدیث ہے، ساڈا ترہ امتیاز لقب اہل حدیث ہے، ساڈی پہچان تے ساڈا فرق اہل حدیث ہے۔ آؤ ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زبان چو سننے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زبان اطہر کہ جس زبان دے بارے اللہ فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ پیغمبر اللہ دی مرضی تو بغیر اپنی زبان ہی نہیں جناب، زبان چو کوئی بات نہیں جے کٹ دے۔ آؤ ذرا سننا جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من حافظ علی امتی، من حافظ علی امتی 40 حدیثا فی امر دینہا بعث اللہ یوم القیامت، بعث اللہ یوم القیامت من الفقیر، بعث اللہ یوم القیامت فقیرا وکنت لہ یوم القیامت شافعا و شہیدا۔ پیغمبر دی حدیث میرے آقا علیہ السلام فرماندے نے من حافظ علی امتی، میری امت دے اندروں جس بندے نے 40 حدیثاں کنیاں 40 حدیثاں 40 حدیثاں یاد کر لیاں، من حافظ جن نے یاد کر لیاں علی امتی میری امت دے وچوں 40 حدیثاں 40 حدیثاں فی امر دینے گا، دین دے معاملات دے اندر، دین دے مسائل دے اندر، بعث اللہ یوم القیامت فقیہن، اللہ قیامت دے دن ایسے بندے نو فقیہاں دی جماعت اندر شامل کر لے گا، ایسے بندے نو محدثاں دی جماعت اندر شامل کر لے گا، ایسے بندے نو حدیثاں دے ذخیرے نو اپنے سینے اندر جگہ دین والے بندے دے نال جمع کر لے گا۔ اور اس تو بعد میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں قیامت دے دن شافعا و شہیدا، اہل حدیث دا، حدیث نو یاد کرنے والے دا، حدیث تے عمل کرنے والے دا، شافعا و شہیدا، شافعا و شہیدا، میں او دی سفارش بھی کراں گا، میں او دا گواہ بھی بن جاواں گا۔ اور جنوں گواہی ملے پیغمبر علیہ السلام دی، اور جنوں شہادت ملے، شفاعت ملے پیغمبر علیہ السلام دی، او دے نالوں وڈا خوش نصیب کون ہے؟ تائیں تے میں کہنا کہ مسلک میرے دیاں دھماں جگ تے نیان پیاں، مسلک میرے دیاں دھماں جگ تے نیان پیاں، اہل حدیث مسلک، حدیث مسلک منیا گنتے کئیاں، مسلک میرے دیاں دھماں جگ تے نیان پیاں۔ اور ایک ہاتھ وچ قرآن ساڈے، دوجے ہاتھ وچ حدیث ساڈے، ایک ہاتھ وچ قرآن ساڈے، دوجے ہاتھ وچ حدیث ساڈے، توریا جو اس راتے، توریاں جو اس راتے، توریاں جو اس راتے ازلوں ترن گئیاں، مسلک میرے دیاں تھماں جگتے نے آن پیاں۔ اور اے
گلے حدیث مسلک منیا گھڑتے کئیاں مسلک میرے دیاں دھماں جگتے نے آن بھئیاں